وہ جی یہو جہا باپ زندہ ہی نا جڑا تینوں یہ پوچھدا نماز کتنے پڑھی ہو تو جماعت نہ کیوں نہیں پڑھی؟ جی اے باپ زندہ ہی نہ جانے راسخ رہے نہ رہے، جی اے باپ زندہ ہی اللہ دا واسطہ دے کے کہنا او دے پیر دھو کے پیا کر، ورنہ جتھے یہو جہا باپ نہیں اللہ دی قسم ٹبراں دے ٹبر بے نماز ہے، خانداناں دے خاندان بے نماز ہے۔ جے جھڑک مارن والی ماں گھر اندر ہی، پوچھن والی ماں گھر اندر ہی تے اللہ دا شکر ادا کریا کر۔ وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ، نماز دا حکم دیندے سن تے زکات دا بھی کہندے سن۔ زکات اندر ڈنڈی نہ ماریا کر۔ اج علماء دے کولوں مسئلہ پوچھدے نے، کسے طرح زکات تو جان چھٹ جائے، کسے طرح کو زکات والے معاملے تو بچ جائیے۔ اوے زکات کسے طرح اپنے تے فٹ کر لیا کرو، اللہ مال دی برکت بھی عطا کر دے گا تے اللہ جنت دا مہمان بھی بنا دے گا۔ ایک ذلت دی بہت بڑی وجہ بدعہدی، وعدے تو پھرنا، اور ایک ذلت دی بہت بڑی وجہ زکات دے معاملات اندر ایسے مسلمان نے جنہاں دے کاروبار اندر زکات دا تصور ہی کوئی نہیں۔ اچھا شیخ صاحب مینوں نا ایتھے ہن میں خطبہ ختم کر لگا، اے جملہ جڑا ہے نا بڑا پیارا ہے، توجہ فرمانا۔ اللہ فرماندے نے وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ۔ اگلے جملے تے جان ہی نکل دی ہے، اینیاں محبتاں مالکا کر چھڑیاں نہیں اسماعیل دے نال۔ فرمایا وَكَانَ عِندَ رَبِّهِ مَرْضِيًّا۔ سونے نبی قرآن چ میرے اسماعیل دا ذکر کر، اسماعیل مینوں بڑا ہی پسند سی۔ اے جڑا نا اندہ رب ہی مرضیہ، بیٹا ساری جوانی اس ٹکڑے دیر دے گرد بسر کر کہ اندہ رب ہی مرضیہ، میں رب دی ہاں پسندیدہ بن جاں۔ بزرگوں جڑی زندگی دے 4 سال باقی رہ گئے نے، اس انداز اندر بسر کرو کہ اسی رب دے پسندیدہ بن جائیے۔ جے تو بے نماز ہے، حرام خور ہے، زکات دے معاملے اندر معاملہ کوئی غفلت والا کرنا ہے، جے وعدے دے معاملے دے اندر بدعہد انسان ہے، پھر تیرا رب تیرے نال پیار نہیں کردا، پھر تیرا رب تیرے تو نفرت کردا ہے۔ چلو آخری گل سن لو، ہن نماز کھڑی کر لگا۔ سب نالوں زیادہ نفرت جی اللہ پاک نو حرام خور نالوں۔ بیٹا بانڈا نمبراں دی کمائی نہیں، رشوت نہیں، سود نہیں۔ اے جے مرکز اسماعیل دے پہلے خطبے دا پہلا پیغام، مرکز اسماعیل توحید دا نام ہے، مرکز اسماعیل برداشت دا نام ہے، مرکز اسماعیل نماز، زکات اور وعدے دی سچائی دا نام ہے۔ فرمایا وَكَانَ عِندَ رَبِّهِ مَرْضِيًّا، اسماعیل علیہ السلام اللہ تبارک و تعالیٰ دے ہاں بڑی پسندیدہ سن۔ دعا میں کر چھڑنا، یک زبان ہو کے آمین کی، اللہ پاک سانوں ہی اپنی بارگاہ دا پسندیدہ بنن دی توفیق عطا فرما۔ سیاست داناں دیاں نظراں پسندیدہ بننا واسطے کنا کچھ کرنا ہے۔ جڑے گناہ چکی پھردے نے، دنیا دیاں خلافتاں چکی پھردے نے، انہاں دیاں نظراں چ پتر نمبر ٹنگن واسطے کنے پاپڑ ویلنا ہے، تے جیدی بارگاہ چ قیامت والے دن کلیاں کھڑا ہونا ہی۔ فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ وَكَانَ عِندَ رَبِّهِ مَرْضِيًّا۔ کیا نشہ یار ان آیتاں چ، کیا شہد ان آیتاں چ، تہاڈا خیال نہ ہوئے تے کم از کم میں اثر تک ہی پڑھدا رہواں۔ وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ وَكَانَ عِندَ رَبِّهِ مرضیہ۔ اللہ پاک دے حضور میں دعا کرنا، میرے لوے کہ آمین کیا جے، اللہ پاک اس مرکز نو اس محلے دی آبادی نال آباد فرما۔ سارے نہیں بولے اللہ اس علاقے دی آبادی نال آباد فرما۔ وہ ماشاء اللہ تبارک اللہ، تسی تے باہر تا حد نگاہ کھڑے ہو، اللہ پاک جننے آئے نے اللہ انہاں نو بیت اللہ دے جمعے نصیب فرما۔ سارے بولو اللہ مسجد نبوی دے جمعے نصیب فرما۔ اللہ پاک انہوں علم و عمل دا گہوارہ بنا، اور جنہ بزرگاں دے نام تے اس مرکز دا نام رکھیا گیا ہے، اور جس خاندان والے ہیں اس نو قائم فرمایا ہے، اللہ اس خاندان نو دین و دنیا دے سب خزانے نصیب فرما۔ اور جڑا اج میں مرکز اسماعیل اندر ذکر اسماعیل کیتا ہے نا، اللہ سانو بھی موت تو پہلے اپنی بارگاہ دا پسندیدہ اللہ بندہ بنن دی توفیق عطا فرما۔ جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے، وہی تو لینا وہی میں لینا۔ اچھا اج میں تانوں 2 وظیفے دسے نے، ایک وظیفہ حسبی اللہ و نعم الوکیل، سارے بولو کیڑا؟ یا ردے بول دیو، سارے بولو ہاں فوجیاں نے کی پڑھنا ہے؟ تسی کی پڑھنا ہے؟ اچھا شیخ صاحب ایک بڑا عجیب معاملہ ہے،
भाई साहब जिस बंदे ने कदी महल्ले च मच्छर भी फड़ के नहीं ना मारिया, वो भी फेसबुक ते गल्लां इंज करदा है कि चीफ ऑफ आर्मी स्टाफ ने ना जिहड़े साडे आसम मुनीर साहब, वो चाहता मेरे नाल मशवरा करके जंग करन। हर बंदे का शेख साहब माइंड बनया है कि आर्मी मेरे मातहत चले। और बेटा तू फिक्र ना कर, बड़े मामले इंशाअल्लाह मजबूत ने, दिफा के हवाले नाल दाखिली वाधे घाटे होंदे रहिंदे ने। हर बंदा चाहता है कि आर्मी मेरे मिजाज के मुताबिक चले। इस तरह इंतशार पैंदा है, हौसले टुटदे ने। खबरदार किसी ने फेसबुक के यूट्यूब पे इन हालात के अंदर अफवाजे पाकिस्तान के खिलाफ या कोई इस तरह की बात की जिस मुसलमानों के हौसले खत्म हो। यक जुबान बनो, यक जमात बनो। और जरा इंशाअल्लाह पहले खुतबे अंदर ही मरकज गूंज जाना चाहिए। साडे फौजियों का वजीफा किहड़ा है? नहीं बोलते। साडी अफवाज का वजीफा किहड़ा है? ते साडा वजीफा किहड़ा है? फैक्ट्री च बैठे, दुकान ते बैठे, कोई भी खबर पढ़ो, की पढ़ना है? या अल्लाह जिहड़ा हुण पढ़े इन्हां नूं बैतुल्ला दे तवाफ च पढ़न दी तौफीक देई। दसो हाँ की पढ़ना है? असीं शिरक करना, अद्धे बोले हो, छले पाउणे, कड़े पाउणे, गैरां नूं आवाज़ मारनी। किनू आवाज़ मारनी है? उच्ची बोलो, की कहना है? तो जे अल्लाह दीन का कम लै रहा ना तो वड्डे वड्डे बोल नहीं बोलने। दूसरा वजीफा कहना है रब्बाना, और तौफीक देने वाले कबूल भी कर। मरकज मैं नहीं बनाया, मस्जिद मैं नहीं बनाई, ए नेकी का काम मैं नहीं किया। या अल्लाह तू कीता, मेरे को तू करवाया। मैं ना भी करदा तो हो जाना ही, तेरी मेहरबानी मेरे को करवा के मेरी बख्शिश का समान बना दिता ही। जो कुछ लिखिया है विच नसीब साडे, ਉਹੀ तू लैना ਉਹੀ मैं लैना। मेरिया तेरिया अकड़ां किस कारे, तू भी ढह पैना तो मैं भी ढह पैना। सदा आया तो बुकला मार टुरना, ना कुछ तू लैना ना कुछ मैं लैना। जो गुजरेगी सो जान अपनी ते, ਉਹੀ तू सहना ਉਹੀ मैं सहना। मेरा तेरा फैसला वादिया की झगड़ा। उची बोली, ना तू रहना